بڑھڑا ہے تے نابین ہے اکھاں وچ نور کوئی نہیں. ایک شامی نو آدھا ہے میں سنے ہیں ماں تے پتر کوئی بڑے بڑے کریم ہیں میری اکھاں کوئی نہیں. منت لامی جدو ماں تے پتر میرے کول گزرن نا تو میں نشارہ کری میری کانڈ تے ہاتھ رکھی میں گدا کرے سا متا میری کٹی پوے. اے آدھا ہے میں بڑے دھکے لگے بازار پر میں قد نو نہیں چھوڑیا. یکدم کسے میری کانڈ تے ہاتھ رکھ کے آکھے سوالی جلدی سوال کر جے ماں پتر زخمی ڈھیر ہیں. سوالی یاد کوئی ہے جیڑا علی دے نات دیوے. میرا مولا جندی ہائے نکلی گناہ معاف فرما. ہائے کرنا لیا بھرا دے قاتل دے شہر اچ بابے دا نا سنیا زینب عالیہ دے قدم رک گئے. بی بی آدھی سجاد درمان اجویر ہوئینا. آئے ہائے پیو دے نا تے پتر سخاوت کر دے سونے لگ دے نا. رو کے فرمایا سجاد سوالی نو آگ جتھو قدم چاواں خیرات چندہ. ہائے کرنا لیا سجاد فرمیندن سوالی ذرا مٹی تے بہ جا تیری آنکھاں دے سامنے خیرات. سوالی یاد ہے کوئی ایڈی سچی مستورہ جی دے ہاتھ مرے ناگوں خیرات. رنائے تے رو کے آدھے کہہ دیا ایک گال دا جواب دے سخی سیادے. اوہ میں صدقے ہو جاواں سجادہ دن کیوں پوچھنا یاد ہے اس دی سخاوت علی مزاج علی نال رل دے. علی دا رشتہ دار تا میں علی دا صدقہ اکھاں منگنا. بی بی یادی سجاد نو آخرات اکھاں تلا. ہائے کرنا لیا جی میں اکھاں تے لائے دنیا روشن ہو گئی. حق بندہ خوش ہویا خوش نہیں ہویا بھرے دربار رومن لگ پیا. رو کیا دے ارمانے جس اکھاں دیتیاں بازار بہے کے ٹر دیا. جدہ پتھر لگ دے آئین کسے غازی بھرا نو صد دی. واہ بھائی واہ مرحبا. صدقہ قیامت منظرہ سید سجاد فرمایا سوالی اکھاں مل گئیاں نہیں ہاں قیدی مل گئیاں. فرمایا خیرات چاہ حکم پیا دینا ہر کوئی بازار چ روے جلدی کر بازار چھوڑ. ہاتھ بان کیا دے کیو جی امیرے اکھاں دینے مینوں ویکھنے دیندا. سجادہ دے ڈسا اکھا کہندہ صدقہ ملیا نہیں. آدھے بسم اللہ شاہ نجف دا صدقہ. سجاد رات رو کیا دے منہ پر کر بازار چزینا آئی ہوئی گھن نو بھر جا یا نالے سیادہ دائن گالوے چ رسیاں. الہی ذکر اذان قبول فرما رب